تے ہن جی اسی اپنے پیارے بھین بھراواں یوٹیوب فیملی دے نال نا مشورہ کرنا چاہواں گے تے کہ جدوں اسی اس جگہ تے آئے سیگے تے اس جگہ تے انی مٹی سیگی تے چھوٹی چھوٹی دیواراں سیگیاں تے اسی کنا مشکل ٹائم جیہڑا نا کڈھیا سی۔ پکھا کیوں بند کر چھڈیا امی؟ ایہنوں ساہ کڈھاؤ تے دوآ چا کے تے دوآ ایتھے رکھ لو۔ ساہ کی، ایہہ وچارے نے ہل واہیا اے؟ ایہہ ہاں، ہل واہیا تے تھکا پیا اے تاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے جداں کہ تسی دیکھیا سی نا، رات کنی بارش ہوئی تے ہنیری تے کداں تیز ہوا چلن لگ گئی تے ڈرا کے اس توں بعد جیہڑا ہن موسم جیہڑا وا نا، اک دم کڑکنی دھپ نکل آئی اے۔ میرے بھین بھراواں کو ریکویسٹ وی ہے کہ نا تسی خود وی سبسکرائب کرو اور اپنے فیملیز کو وی نا سبسکرائب کرو، تاکہ جیہڑا ساڈا لکھ ہے نا، لکھ سبسکرائبر اوہ جلدی پورے ہو جان اور سانوں نا سلور بٹن مل جائے، کیونکہ سلور بٹن دا انتظار سانوں 3 سال ہو گئے آ۔ تے ہن جی اسی اپنے پیارے بھین بھراواں یوٹیوب فیملی دے نال نا مشورہ کرنا چاہواں گے، تے یعنی کہ تسی سانوں مشورہ دینا وا، ٹھیک ہو گیا؟ تے تہاڈے نال اسی شیئر کراں گے ویڈیوز وغیرہ۔ تے سب توں پہلے تاں تسی دیکھو کہ نا بارشاں دی وجہ توں نا سارا گھر جیہڑا نا رکھا رکھا جیہا ہو گیا وا، کنا برا لگن ڈیا، دیوار کنی گندی لگن ڈئی اے، ادھر کمرہ وی اینا گندا لگن ڈیا وا۔ صفائی بھاویں جداں مرضی وی کر لو نا، تاں وی نا گھر ایداں ای گندا جیہا لگن ڈیا وا۔ صفائی، میں جھاڑو لگاندی آں نا، تے فیر وی اینی اینی دھوڑ جیہڑی نا اوہ اٹھ جاندی اے۔ تے ہن اسی سوچیا وا کہ نا اسی ایہنوں گھر نوں جیہڑا نا تھوڑا جیہا خوبصورت کریے، دوبارہ توں محنت کریے۔ تے اسی جیہڑا نا تہاڈے نال ویڈیو شیئر کراں گے، جدوں اسی شروع توں آئے سیگے، تیار کیتا وغیرہ وی، تیار شیار کردے سی، پوچا وغیرہ ڈیزائننگ۔ اس توں بعد وی جیہڑی اسی کردے سی، اوہ وی تہاڈے نال انشاءاللہ ویڈیو کلپ جیہڑا نا تہاڈے نال شیئر کراں گے۔ فیر تسی سانوں دسنا وا کہ کیہڑا سب توں زیادہ خوبصورت لگدا اے۔ انشاءاللہ اسی فیر اوہی جیہڑا نا گھر دے وچ جیہڑی اے ڈیزائننگ، پھل بوٹے جیہڑے اوہ بناواں گے۔ انشاءاللہ خوبصورت ہو جائے گا گھر، کیونکہ مینوں وی جداں تہانوں رنگ برنگا گھر سوہنا لگدا نا، ایداں مینوں رنگ برنگا گھر سوہنا لگدا۔ اس ویڈیو دے وچ اسی نال تہاڈے نال اک ہور وی کلپ شیئر کراں گے کہ جدوں اسی اس جگہ تے آئے سیگے تے اس جگہ تے انی مٹی سیگی تے چھوٹی چھوٹی دیواراں سیگیاں تے اسی کنا مشکل ٹائم جیہڑا نا کڈھیا سی، اوہ وی تہاڈے نال انشاءاللہ شیئر کراں گے۔ تے ہن جیہڑا ساڈے سپورٹ دے نال اسی جیہڑا نا الحمدللہ ایداں دا وی یعنی کہ سر چھپان دا کمرہ شمرہ ہر چیز تیار کیتی اے۔ سوری جی، ایہہ جیہڑیاں چیزاں نا تہاڈے نال اگلی ویڈیو دے وچ شیئر کراں گے تے انشاءاللہ فیر تسی کمنٹ کریو، ٹھیک ہو گیا؟ اسی تہاڈا انتظار کراں گے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ستی جنت گل؟ ایہہ تاں جاگ رہی اے۔ اوہ تاں جاگ رہی اے۔ کہہ رہی مینوں کڈھو وچوں۔ کیوں امی؟ چنگا نہیں، ٹھنڈی ہوا آ رہی، سوں جائے گی۔ ستی کوئی نہیں؟ جدوں میں گیا گھروں باہر اودوں ہن اٹھی اے۔ ادھر ماشاءاللہ چاولاں دی تیاری ہو رہی اے۔ میں کہیا تڑکے والے چاول بنانے۔ تڑکے والے؟ ایہہ تاں بہت اچھا کیتا توں۔ بنا لا، بنا لا، فیر دل میرا وی کرن ڈیا۔ اس دن آپاں تڑکے والے چاول بنائے سی نا، مزیدار بنے سی، اے جوسی جوسی۔ میں کہیا فیر اج اوہی بنانے۔ بہت اچھی گل اے۔ نال اچار ہو جائے گا۔ ہاں۔ پہلے جیہڑے تن کمنٹ نیں اور ساڈے نویں سبسکرائبر نیں، اوہناں بھین بھراواں دا نالے ویلکم کراں گے تے نالے نام بولاں گے کہ ساڈے چینل تے نئے بھین بھرا کون نیں۔ بھین نہید اختر پہلے ساڈے چینل تے نویں آئے نیں، اوہناں دا دل توں ویلکم کردے آں۔ اور اس توں علاوہ محمد رضا بھائی نیں ساڈے چینل تے، اوہناں نے پہلا کمنٹ کیتا، اوہناں دا وی تہہ دل توں بہت بہت شکریہ ادا کردے آں۔ مدیحہ سسٹر نیں حیدرآباد توں، اوہناں نے کمنٹ کیتا کہ سانوں نا تہاڈا گھر بہت زیادہ پسند آندا وا تے اوہناں دا تہہ دل توں شکریہ ادا کردے آں۔ اور اس توں علاوہ محمد شہباز بھائی نیں، اوہناں دا وی پہلا کمنٹ اے۔ زین العابدین نیں اور زین بھائی نیں، اوہناں دا وی ساڈے چینل تے پہلا کمنٹ اے۔ اور اس توں علاوہ اسی اپنی یوٹیوب فیملی نال ایہہ گل کرنا چاہنے آں، کیونکہ مقدس کافی بھیناں کمنٹ کردیاں کہ بھائی ہم نے کمنٹ کیا ہے، آپ ہمارے چینل پہ نام لیں۔ میں اوہناں بھیناں نوں ریکویسٹ کرنا چاہنا واں کہ پلیز سسٹر، تسی کوشش کیتی کرو کہ ساڈے چینل تے پہلاں تناں کمنٹاں دے وچ تسی شامل ہووو۔ تن کمنٹ جیہڑے پہلے کرن گے، اوہناں دا اسی جی ناں لواں گے تے نویں سبسکرائبر جیہڑے ہوندے نیں، اوہناں دا تسی نام لینا ای لینا۔ لو جی، چاول میں بنان لگی سی تے چاول جیہڑے نہیں بنا سکی۔ ہن میں بناؤنے آ چاول، کیونکہ ہن اک تے رات وی ہو گئی تے نالے جنت گل نے کہیا کہ پہلے میری پیٹ پوجا، فیر کم دوجا۔ میں کہیا چلو صحیح اے، ہن اوہدا کھانا شانا نوں کھلا کے ہٹی آں۔ ہن جیہڑا اپنے کھانے دا انتظام کردی آں تے چاول میں صاف کر دتے، لکڑیاں جوڑ لئیاں چلھے دے وچ۔ تے ہن جیہڑے برتن اوہ دھو کے تے فیر پکانا شروع کردے آں، بسم اللہ کردے آں۔ جیویں جیویں جنت بڑی ہو رہی اے نا، اوویں ضد کرن لگ گئی اے نا، تنگ کرن لگ گئی اے۔ پر کوئی نہیں، ایہہ وی سانوں اچھا لگدا، خوشی ہوندی اے۔ الحمدللہ جی، اگ تے اسیں بال لئی اے تے پر لائٹ جیہڑی نا بند کیتی، دھمکڑ جیہڑے نا وچ میں کہیا چاول چ نہ ڈگے نا، اوہ وی فیر کھادے جانے، پتہ ای نہیں چلنا کیہڑا پیاز آ۔ اس کر کے بند کیتی اے کہ چلو جدوں مصالحہ جدوں دیکھنا اے نا، اودوں موبائل دی روشنی کر لاں گے، چاہے لالٹین دی کر لاں گے۔ سچی گل دساں میں تہانوں کہ تسیں نا ویڈیو دیکھ رہے او، ہے نا، تے تہانوں چاولاں دی خوشبو آ رہی اے کہ نہیں آ رہی؟ کمنٹ کرنا، ٹھیک اے نا؟ مینوں تے بڑی خوشبو آ رہی اے۔ ہن صرف ہلے کہ پیاز دے فرائی کیتے آ تے وچ ہن ادرک لہسن سٹیا۔ مرچاں جیہڑیاں نا میں ثابت ای نا تے صرف وچ کٹ لگا کے نا تے وچ پان لگی، تے جیہڑے ٹماٹر آ اوہ میں بریک بریک ایداں ای کٹے، جداں پیاز کٹی دے۔ مقدس، کنی کو دیر اے؟ جنت گل تاں رو رو کے کملی ہوئی پئی۔ دم دین لگی۔ چل چھیتی کرو، اوہنوں فیر سما دے۔ ساڈے کول سوں ای نہیں رہی، نہ ماں کول نہ میرے کول۔ اچھا، ایہہ کم وی ختم ہویا۔ اتوں کوئی چیز دینی اے؟ کنڈی؟ اوہ پراں پئی چرخے دے نال کنڈی۔ چھیتی کر چھیتی، کڑی روئی جاندی۔ تھلڑی دینی کہ اتلی؟ اوئے، دیکھ اللہ دی بندی، توڑی جانی ایں۔ ہیں؟ ریت لگی اے تے پانی مار لے ایہنوں۔ مقدس، پانی چکی لے یار، مینوں پانی پلا دے، نالے تھیلا لئی آ تے بوتل، میں ددھ پھڑ لیاواں۔ چاول دے دم ختم ہون توں پہلے پہلے میں ددھ لیاواں جا کے۔ کی خیال اے؟ کیونکہ فیر چول کھان توں بعد امی سستی چڑھ جاندی اے۔ اس طرح کریں، 9 وج کے 10 منٹاں تے دم پٹ لینا توں۔ 9 وج کے 10 منٹاں تے۔ اونی دیر چ میں ددھ وی لے کے آ جانا۔ ٹھیک۔ پانی the glass دے دے۔ السلام علیکم جی۔ ہاں جی، کی حال چال نیں؟ بھائی صاحب، سب توں پہلے دسو، مجھ دے کی حال نیں؟ مجھ دے نال ڈاکٹر صاحب، اج فیر ٹیمپریچر بہت 100۔ اچھا، اج فیر بخار ہویا سی؟ سب نے جی دعا کرنی اے، مجھ بیمار ہیگی، اللہ ایہنوں صحت دیوے۔ صحیح دسنا، مینوں دیکھ کے چاول لاہے نا؟ مینوں جدوں دیکھیا دروازے چ آ گیا، اودوں چاول لاہے نا؟ تیرے ذہن چ ای اودوں آیا، ہیں؟ چیتا بھل گیا، پتہ نہیں ہن خراب ہوئے نیں کہ صحیح ہونے۔ چل لاہ اکھ بھلا، دکھا۔ لو جی، دیکھیے ایہدا کارنامہ، خراب چاول کر دے۔ اوئے، چاول وی خراب ہو گئے۔ کتھے خراب ہو گئے؟ اچھا، توں جی نہیں لاہے؟ لاہ۔ بسم اللہ الرحمن۔ بسم اللہ الرحمن۔ ماشاءاللہ، اچھے چاول بنے۔ ماشاءاللہ، کھلے کھلے سوئیاں بنی ہوئی ہیں۔ کیا بات ہے، چھا گئی مقدس۔ Good, I like it, but I don't like it. اوئے ہوئے ہوئے، ایہہ فیر اٹھ گئی امی۔ لو جی، جنت گل نوں سوا کے ہٹے آں، فیر اٹھ گئی کہ ایہہ روٹی وی نہ کھان۔ ایداں ای اے پت؟ ہیں پت؟ کھانا نہ کھائیں ہم پھر؟ نہ کھائیں کھانا؟ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اماں جی نے ڈھول وجایا تے کیویں دا منجی چھڈی امی نے؟ تدے ای فیر کھڑکے تے اٹھ گئی۔ چلو، شکر اے ہس رہی اے، روئی نہیں، نہیں تاں بچے فوراً اٹھن تے رون لگ جاندے آ۔ شہزادی جنت گل۔ اوہ پرات، چمچیاں میں رکھ دتیاں۔ ٹھیک۔ آہ جیہڑی توں لائٹ جلا دتی اے نا، آہ جیہڑی توں وڈی لائٹ جلائی اے، ایہہ اپنے چاولاں دے وچ کوئی نہ کوئی شے پائے گی۔ کیوں امی؟ آہ بھونڈیاں میری قمیض تے وی آ کے بہہ گئی، آہ میرے ہتھ تے وی آ کے بہہ گئی اک۔ جنت گل سے پوچھ لیں، بیٹا لائٹ بند کر دیں ہم؟ کر دیں؟ جنت، کریے چا بند؟ چاول اونے کو پائیں نا، زیادہ ٹھنڈے ہو گئے فیر کھادے نہیں جاندے۔ اونے کو پا لا، گرم گرم کھا لئیے۔ ہاں، فیر پا لواں گے، کیوں زیادہ پائیں گی ٹھنڈے ہو جاندے آ، فیر ٹھنڈے کھان نوں دل نہیں کردا۔ جیویں دیگ والے نہیں کھاندے، ایویں چاول۔ اچھا، دیگ طرح دیگی پلاؤ بنایا۔ اج میں وی دیگاں توں، جیویں دیگ پھڑ کے تے ڈھکن دے کے ایداں ہلائی دا، میں وی اج ایداں ہلائی۔ اج جیہڑا نا فیر ساڈا بن گیا دیگی پلاؤ۔ چلو جی، دیگی پلاؤ کھا کے ویکھنے آں کداں دا۔ دیکھنے آں دیگی پلاؤ کھا کے کداں دا، فیر لے کے آ سہی، چھیتی کر۔ پانی وی پی لینے دسیا جے۔ وٹیون دیو پانی۔ ہتھ ماردی پئی، میں وی دیکھ رہیا تے پانی نوں ہتھ نہ مار لوے۔ چلو جی، بسم اللہ کردے آں دیگی پلاؤ نوں، تے تسی وی بسم اللہ کرو۔ لے، سب توں پہلے تے میرے بھین بھرا بسم اللہ کرو، ہے نا جنت؟ چل، تم بھی کر لو۔ نہیں، ہجے توں کھان لگی نہیں۔ جداں جداں اسی کھانے آں نا، مینوں پتا چلدا کہ کھان والی چیز کھا رہے آں۔ ایہہ میرے منہ چ وی پا، ہن کہہ رہی اے کہ میرے منہ چ پاوے، پر ہجے چھوٹی اے نا، اس کر کے۔ بسم اللہ الرحمن الرحیم، ماشاءاللہ۔ ہاں، امی نوں پانی دے پرلے۔ اماں جی۔ پکھا کیوں بند کر چھڈیا امی؟ ساہ کڈھاؤ تے دوآ چا کے تے دوآ ایتھے رکھ لو۔ ساہ کی، ایہہ وچارے نال حلوہ اے؟ ایہہ ہاں، حلوہ اے تے تھکا پیا اے تاں۔ ویکھ تاں سہی، پیپا جیہا اے۔ تے اوہ کتنی ایہدی ٹھڈی ہوا اے، دل کردا بندہ ایتھے ستا ہی رہوے۔ تے فیر ایہی چلا لینے آں۔ ہاں؟ فیر ایہی چلا لینے آں۔ شام دا لگا ہویا اے تے نہیں، نشے دن ساہ کڈھاؤ تے۔ تے فیر کیہڑا لائیے پکھا؟ دوسرا لا لو۔ دوجا چاواں فرشی؟ ہاں جی۔ چلو ٹھیک اے، آپاں ساہ کڈھا لینے آں۔ ہاں، ویکھ۔ چلو جی، امی the order اے جی، ایہنوں ساہ کڈھاؤ ایتھے۔